تھوڑی کار گھڑیا کرو تساں۔ اگ ہے ہی کوئی نہیں۔ میں گھر لکڑ جے تساں کوا اگ تاں ہن۔ صابن لا کے دھو لوو۔ ہاں۔ اوہ جیہڑا اندر پیا پامولیو صابن، اوہ لے لو، اوہناں نوں سرف، اوہناں نوں مار کے نا تے اتوں برش مارو، صاف ہو جان گے۔ السلام علیکم، امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں شروع۔ امی، اک تاں تہاڈی مینوں سمجھ نہیں لگدی، تسی نا یقین کر جو پاگل کر لیا، کتھے پیسے سٹے نیں؟ لے، اوہ ویکھ لو امی دے کم، واش روم ہتھ دھون گئے تے اوتھے پیسے سٹ کے آئے کھلے۔ صابن لے لو، صابن کیہڑا بھلا، خوشبو والا صابن لے لو لکس دا۔ اوہ جیہڑا اندر پیا پامولیو صابن، اوہ لے لو، اوہناں نوں سرف، اوہناں نوں مار کے نا تے اتوں برش مارو، صاف ہو جان گے۔ تے اج جی جداں کہ تہانوں پتہ کہ طبیعت میری نا خراب سیگی تے بہت زیادہ ایداں جداں کہ بخار نہیں ہو جاندا تے جسم چ اینا درد ہوندی ہے اس طریقے نال۔ تے میرا نال موہریاں دا وی مسئلہ، اوہدی تکلیف وی بہت زیادہ ہو رہی ہے۔ تے اج یقین کرو کہ کوئی کم نہیں ہو رہیا ہیگا۔ تے ہن اماں جی نوں تے عمران نوں کہوں گی کہ جنا کو کم ہوندا نا اونا کر لین، کیونکہ ہانڈی روٹی وی بنان والی سی۔ حالانکہ میں تیاری جیہڑی نا ہانڈی دی تیاری کر لئی سی، مصالحہ وی تیار کر لیا سی، پر کی ہے کہ میری طبیعت خراب کر کے نا تے میں کوئی نہیں ہونا۔ ہاں جی۔ روٹی امی، اچھا، میں کہہ رہیا روٹی امی دی توں پکا دے، ہیں؟ تے باقی روٹی میں پکا، اک روٹی امی دی پکا دے، کیونکہ میرے کول صحیح پکنی نہیں، امی نے کھانی نہیں جے میری پکی ہونی، کوئی ونگی ہونی، کوئی چبی ہونی، کوئی موٹی، کوئی پتلی، اوکھی سوکھی ہو کے کیویں جیہڑی نا۔ امی، ایہہ کی کردے پئے ہو؟ اللہ دے بندے، اوہ ٹھیک ہے، ادھر آ جاؤ، کوئی شے شے لڑدی نہیں، ڈگدے نیں تھلے۔ گلی مٹی تھوڑا کتے پیر پور وچ وڑ جانا تاں تسی ڈگ پینا تھلے۔ آرام نال، آرام نال۔ چلو، ایہہ بعد چ کر لواں گے۔ ایویں چپ چپیتے باہر نکل آئے او، میں لبھی جانا اندر، میں کہیا امی کتھے گئے؟ ہن کی کرو؟ اوئے امی چھڈ دیو۔ آ جاؤ، آ جاؤ۔ کھلو تاں سہی۔ اوئے آ جاؤ، آ جاؤ، رہن دے، تہاڈی مہربانی۔ امی، ایہناں دو مٹھاں نال اوہ جگہ پُر ہو جائے گی؟ ہیں؟ عمران، مینوں نا تسی جیہڑی چپلاں دے بوٹ شوٹ جیہا ہوندا نا، اوہ لیا کے دے دیو تاکہ میں نا پھر اگ جیہڑی سوکھی بل جاوے۔ لو جی، الحمدللہ چپلاں لین میں پہنچ گیا۔ ایتھے بندی جتی، سول، اپر، سارا کچھ بندا۔ ایہہ فیکٹری ہیگی، یعنی کہ جتیاں دی، جیہڑی پیر مل دی چپل جیہڑی مشہور ہے نا، میں اوتھے فیکٹری چ آیا۔ الحمدللہ جی، چپلاں لے کے میں گھرے آ گیا۔ واہ جی واہ، آٹا تاں گن نہیں لیا توں، ہیں؟ میں ایتھے ہن لے آؤنا لکڑاں۔ آ پئیاں، اک مٹھ اک چمڑی دی لبھی، میں اوہ لے کے آ گیا۔ ہتھاں ہی پھڑ کے لے گیا، اوہ ہے ہی نہیں سی، اوہناں دتیاں ہی نہیں۔ دتیاں نہیں؟ نہیں دتیاں۔ کیوں؟ اوہ کہندے بھئی 500 روپے کلو ہے۔ میں کہیا اگے تے میں فری لے جاندا سی، ہن 500 روپے کلو کتھوں ہو گئی؟ دس۔ ظلم دی حد نہیں ہوئی پئی مہنگائی دی۔ مینوں کھپائی کھڑا۔ تینوں کھپا کے میں کپ لینا ہے۔ لے، کپ میں ویکھیا کیویں دے رہے جی، اینج کر رہی توں۔ اے لا، اے کری دوبارہ امی۔ اچھا، ہتھ ماریا۔ نہیں، لے امی، بوری او پئی کھڈے دے نال۔ ماشاءاللہ جی، الحمدللہ، اگ بل گئی۔ امی، چھیتی چھیتی آ جاؤ، اگ بل گئی، اگ بل گئی۔ پکھا وی میں تہاڈے واسطے چلا دتا ہے۔ تہاڈے کول روٹی پک جاوے تاں ٹھیک ہے، نہیں تے میں پکا لینا ہے۔ اچھا جی، جی پکی ہوئی کھا لوں گا۔ فیر چھیتی چھیتی کر، اگ بل گئی۔ او ویکھ کنی تیز بلدی امی۔ اوئے او دیکھ، دوڑ کے آ، دوڑ کے آ دیکھ۔ اوئے ہوئے، چپراں دا دیکھو جی کنا فائدہ ہویا لیان دیاں کہ سانوں تکلیف نہیں ہوئی۔ اک ای ماچس دی تیلی نال اگ بل گئی۔ توا دھو کے رکھیا اوہنے امی۔ آ تہاڈے واسطے پکھا چلایا، آ ویکھو۔ اوئے ہوئے ہوئے، اے سی چلیا، میں چلر چل رہیا، چلر۔ اینوں تھوڑا جیہا ادھر کر کے رکھ دیو۔ لو جی، دیکھو ماشاءاللہ۔ آ آٹا مقدس گن گئی ہے، آ سکا ہے۔ اوئے ہوئے ہوئے، کچن جی ساڈا دھوئیں نال بھر گیا سی۔ اسی 2 منٹ باہر آ گئے، میں کہیا جی اگ لگ لوے۔ میں بڑا زور لایا ہے۔ ماشاءاللہ جی، بیگم میری اینی اچھی ہے کہ میں بہت کہیا ہے کہ یار میں روٹی پکانا، کیونکہ ادھر امی پیڑے کر رہے تے میں روٹی پکانی سی اوہدے اتے ویل کے۔ تے بیگم کہندی کہ نہیں، تسی نہیں، میں پکا لینی آں، بھاویں مینوں تکلیف ہے۔ اللہ پاک ایداں دی شریک حیات ہر دوست نوں دیوے، ہر میرے بھین بھرا نوں دیوے۔ میں نا ایہہ اک پکا لا توں امی دی، باقی میں پکا لینا، ہیں، ٹھیک ہے؟ سوہنے سوہنے پیڑے امی کر رہی۔ اگ تھوڑی کار گھڑیا کرو تساں۔ اگ ہے ہی کوئی نہیں۔ میں گھر لکڑ جے تساں کوا اگ تاں ہونا پیا۔ اگ بلدی سوئی میں وی ہے، ویکھ، نکی نکی اگ بلدی۔ نہیں، چھوٹی چھوٹی اگ بلدی نہیں ہیگی ایڈی اگ۔ ایہہ تے ایویں پانی کہ گھیو وی پانا؟ ایداں ہی پانی۔ ہیں؟ ایویں پانی۔ چمٹا گرم ہے۔ ہائے، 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 ہائے۔ اوئے، اوئے، اوئے۔ بس، بس۔ مقدس، ٹھیک ہے، اوکے، فیر میں جمعہ پڑھ کے آؤنا، توں کنڈی لا لے۔ ماشاءاللہ جی، سب میری یوٹیوب فیملی نوں جمعہ مبارک۔ تے ہن چلدے آں جی جمعہ پڑھن واسطے۔ عمران، میری گل سنیو۔ ہاں۔ تسی جدوں جمعہ پڑھن جانا تے سجدے جانا نا، تے ایہدیاں مچھاں نال ڈیکھ کے آئیو، فیر لبھنیاں ایداں دیاں کوئی نہیں ہیگیاں۔ لے، مچھاں ایویں ڈگ پین؟ تے تسی لبھدے پھرنا وا، بازار پورا خالی کر دینا، پر تہانوں نہیں لبھنی ہیگی۔ مچھاں ایویں ڈگ پین گیاں؟ میں چنگی طرح اتے ہتھ لا کے رکھنا۔ دبا کے۔ چمیڑ کے رکھو نا چنگی طرح۔ چنگی طرح چمیڑ کے رکھیاں ہوئیاں۔ چل آ جا، آ جا، کنڈی لا لے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جمعہ مبارک آپ کو دل کی اتھاہ گہرائیوں سے۔ خیر مبارک۔ پہلے تو جی آپ مجھے پانی پلائیں۔ ٹھیک ہو گیا۔ جمعہ مبارک۔ تے ہن جی سارے میری یوٹیوب فیملی نوں وی جمعہ مبارک۔ ہاں، تے ہن سالن دا کی موڈ ہے جی؟ سالن بنا لو گے کہ اوہ وی میں ہی بنانا ہیگا؟ مرضی ہے یار ویسے تیری۔ چلو جی، امی نے آرڈر لایا جی، آنڈے لین چلا سی تے امی کہندے کہ نال ہی جی تماکو وی لے کے آؤ حقے واسطے۔ تے جی ہن چلدے آں شہر، جمعہ ہیگا، شاید پتہ نہیں دکاناں تماکو والی کھلیاں ہونگیاں کہ نہیں۔ تماکو لے کے آؤنے آں، نال انڈے دو لے کے آؤنے آں۔ السلام علیکم۔ ایہہ کی ریٹ ہے؟ ایہہ 800۔ نہیں، میں تھوڑا جیہا فی الحال لینا، چیک چُک کراں گے نا۔ ہاں، 1000 روپے۔ لو جی، ایتھے بیرن تماکو وی رکھیا ہویا تے مٹی دے برتن تے نال ہی حقہ۔ جی، ایہہ اینا اک تماکو لیا ہیگا۔ ٹھیک ہو گیا، ہیں مقدس؟ ہر چیز میں تینوں رکھ کے دے دتی ہے، ہیں؟ جیہڑے تیرے کول چیز نہیں ہوندا، مثلاً لہسن ہو گیا، مرچاں، تینوں الرجی ہے، ہتھاں تے کٹ آیا، صحیح ہو گیا کٹ تیرے؟ دکھا کے۔ ہاں، ایہہ مرچاں تے لہسن تینوں میں چھل کے دے دیاں گا۔ اوہ کرسی وی میں رکھ دتی ہے، ہیں۔ جیہڑی چیز چاہیدی ہووے سالن بناؤن واسطے، توں مینوں دسی جائیں تے میں تینوں لیا کے دتی جاواں گا تے سالن بن جائے گا۔ کہ پتہ ہے کہ میں سالن بناواں گا نا تے اوہ چیز خراب ہو جان گی، فیر اینا خرچہ کیتا ہویا ضائع جائے گا۔ ٹھیک ہے؟ اور لہسن پھڑا، میں تینوں چھل کے دینا۔ کدے لہسن؟ ایہدے چ رکھ۔ اکو ہی گٹھی چھلنی؟ جیہڑی ہن ضرورت دی ہے، اوہ دس مینوں۔ چلو جی، ساریاں چیزاں میں تیرے کول رکھ دتیاں، دال وی، ٹماٹر، مرچاں کٹ کے، پیاز کٹ کے، لہسن چھل کے، تے آ مرچ مصالحہ تے تیل شیل تے باقی ہر چیز۔ ہور ہن کی چیز، ہن اگ رہ گئی تے ہور؟ برتن رہ گئے، کنڈی، ڈنڈا، فیر پانی، تے اچھا۔ تیل جیہڑا وا نا پون کے پانا وا۔ اوکے ہو گیا۔ مقدس، کنڈی آ لے کے جانی کہ آ لے کے جانی ہے؟ ایہہ کنڈی نہیں ہیگی، ایہہ دیچکی آ۔ اوکے۔ ایہہ لے۔ ایہہ تے دیچکی آ کلی۔ ہور؟ ایہدا ڈھکن ہے، ایہدی ڈوئی، کنڈی، ڈنڈا، ایہہ وی لیا کے دو۔ لو جی۔ عمران، ہن مینوں نا پانی وی لیا کے دے دیو دھو کے، تے نالے نا مینوں اگ وی بال کے دے دیو۔ یار، میں چار چکر ٹوٹی تے لا لئے کھرے تے، تے ہن تینوں پانی یاد آئی، اودوں کہہ دینی۔ سوکھا نہیں گا ہانڈی بنانا وی۔ کنے چکر، ایتھوں سامان چکو، ایتھے رکھو، اوتھوں سامان چک کے اودھر لے کے جاؤ، واش کرو، فیر ایتھے رکھو۔ کنا کچھ ہوندا، فیر اودھر کھڈے ول چکر لاؤ، اودھروں لکڑاں چکو، کنا کم ہوندا۔ عورتاں وی تے کم ہی کردیاں۔ یار، میں تن چکر لائے تے مینوں پانی اودھر کہہ دے، مینوں دھو کے دے دے، اگ تاں چلو میں بال کے دینی۔ میں اک گل کراں؟ ہاں۔ عورتاں دی ہمت، عورتاں دی نا ہمت آ، شاباش دینی چاہیدی عورتاں۔ شاباش تینوں دے رہیا، شاباش۔ اچھا۔ مرد وی تے باہر کم کردے آ، اوہ گلاں سندے آ جیہڑیاں عورتاں نوں پتہ ہی نہیں ہوندا۔ اچھا۔ چلو جی، ہن پانی آ گئے۔ آہ پونی وی ٹٹی پئی تیری، آہ ویکھ۔ ایہنوں سٹ دے۔ اچھا، ہن میں لکڑاں لے آؤنا، توں تیل پون لا، ہیں۔ لو جی، ایہہ چپراں پھڑ، ایتھے آ گئیاں۔ لو جی، آہ لکڑاں آ گئیاں۔ ٹھیک ہو گیا۔ کی؟ پانی۔ یا اللہ خیر کریں۔ ہاں جی عمران، ہلے ہتھ نہ دھوو، ہجے ہور وی کم آ۔ ہجے ہتھ لبڑنے تہاڈے۔ دوسرا دیچکی رکھنے والا گھڑا، کڑا جیہڑا ہوندا وا، تے نال پھوکنی، چمٹا، ایہہ وی تسیں دینا۔ اینے سوکھا کم نہیں ہیگا عورتاں دا۔ ایڈا وڈا ویہڑا، وار وار چکر لگنے، واری واری اک اک چیز لے کے۔ کتھے پیا پھوکنی شوکنی، دس؟ چھپرے تھلے۔ اگ تیری فیر بجھدی پئی۔ اگ لئی تے چلو کم از کم دھیان کر لے یار۔ اگ اینی سوہنی بلن ڈئی آ۔ کتھے بلن ڈئی سوہنی آ، بجھدی پئی سی۔ اج توں میری نا مت مار دتی اے بھجا بھجا کے۔ آپے تے کہنے آ 5 منٹ دا کم عورتاں دا، عورتاں دے میری منٹ کتھے گیا میں 5 منٹ دا؟ ایویں ہن 5 منٹ مارنے چاہیدے آ تے تہاڈے کول ہانڈی نہیں بندی چھیتی۔ تے ہن ویکھ لیا فیر۔ الزام لائی جا رہی ہور گل توں۔ لو، الزام کدھر لا رہی ہاں؟ پیاس پاؤندی ہے تے تسیں اونی دیر ساہ لے لو، فیر مینوں کوئی چیز یاد آ جانی، میں فیر بھجانا، فیر تسیں کہنا کہ مینوں ساہ نہیں لین دتا، ساہ لے لو۔ ہلے تہاڈے کول ٹائم بتھیرا۔ چلو شکر ہے جے تینوں احساس آ گیا تاں۔ چلو جی، چلو جی، دال جنی دیر تک پک رہی نا، تھلے کوئلے کافی ہوئے پئے، میں اونی دیر تک حقہ بنا لواں۔ اینوں ایتھے رکھیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے، اوئے ہوئے ہوئے، حقہ تھلے گرم سی، اگ طرح یقین کر دیا۔ صبح دی اگ دھری ہے 10 بجے دی۔ ہن ایتھوں تھلیوں پھڑدے آں کیونکہ حقہ گرم ہے فل اجے۔ ایہہ تماکو تو ماں بڑا سخت ہے، قینچی نال کٹنا پوے گا۔ ہیں؟ قینچی نال کٹ لئیے؟ بڑا سخت ہیگا۔ بہت بہت شکریہ۔ جزاک اللہ۔ ہاں، ایہہ ویکھ نا کنا سخت ہے۔ اینوں دھپ تے رکھ کے امی سویرے نا سکاواں گے، فیر ایہہ ہتھاں نال ہی ملیا جاؤ گا۔ چلو جی، ہن پا لینے آں جی گڑ۔ نہیں امی، تھوڑا جیہا ہی پایا، زیادہ نہیں پایا۔ ماشاءاللہ جی، دال جیہڑی نا ساڈی تیار ہو گئی ہے تے ہن ایہدے وچ پاواں گے میتھی، زیرہ تے دھنیا۔ بسم اللہ الرحمن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مقدس، ہو گئی ہانڈی؟ ہاں جی، ہانڈی ہو گئی ہے، گلاس دئیے پانی دا۔ گلاس پانی دا؟ مقدس، گل سن، اکو واری جیہڑا جیہڑا کم کہنا مینوں کہہ دے۔ بار بار مینوں توں دوڑانی ہے نا تے مینوں غصہ آ رہیا۔ ہن جیہڑی چیز دی ضرورت پینی، اوہ تے میں دسنا نا۔ میری فیر اج مت ماری گئی۔ لو جی، ماشاءاللہ، ہن ہانڈی جیہڑی نا خوشبودار بنن لگی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میتھی۔ میتھی گئی جی۔ دھنیا گیا۔ دھنیا گیا جی، ماشاءاللہ۔ ہن اک اک چیز ہور جائے گی ایہدے وچ۔ ماشاءاللہ۔ ایہہ کی پودینہ پان لگی؟ زیرہ۔ زیرہ۔ مینوں وی نام بھلا دیندے۔ ہاں۔ جی، ہانڈی جیہڑی نا ساڈی تیار ہو گئی ہے تے ہن روٹی بناواں گے تے فیر جیہڑا بسم اللہ کراں گے کھانا چ۔ تے ہن روٹی نوں تے ہن دیر ہو جانی ہے کیونکہ آٹا گن کے روٹی بنانی ہے۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے ہی اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ اللہ حافظ۔